کی ایس نمانے نال بیتیاں نیں۔ کدی سار وی لئی او رب سائیاں، تیرے شاہ نال جگ کی کیتیاں نیں۔ کتے دھاں دی اے، کتے سرکار دی اے۔ ایویں ہڈاں وچ کلپے جان میری، وچ کونج کرلاؤن دی اے۔ چنگا شاہ بنایا ای رب سائیاں، پولے کھاندیاں وار نہ آؤن دی اے۔ مینوں شاہی نہیں چاہیدی رب سائیاں، میں تے عزت دا ٹکر منگنا ہاں۔ مینوں تانگھ نہیں محلاں ماڑیاں دی، میں جیون دی نکڑ منگنا ہاں۔ مینوں احمر بڑا ہی چنگا لگا ہے۔ ایہہ شعر میں ایسے ہاؤس چ جناب دے والد صاحب نوں وی پڑھدیاں سنیا سی۔ کوئی فرق نہیں پیا 20 سالاں چ، گل اوتھے ہی ہے۔ میریاں وی اوتھے ہی ہے تے شاہیاں وی اوتھے ہی نیں۔ میریاں منیں تے تیریاں میں مناں، تیری سونہہ جے اک وی گل موڑاں۔ جے ایہہ مانگ نہیں پجدی تیں ربا، میں جاواں تے رب کوئی ہور لوڑاں۔ فیض احمد فیض صاحب دی روح تڑپ گئی ہونی سر قبرستان دے وچ، جدوں کل اوہناں نے اپنے شہر دی اک دھی دے منہ توں ایہہ الفاظ سنے سن۔ خیر، ماں اپنی ہر پتر نوں پیاری ہوندی ہے سر، تے ماں بولی مینوں تے بہت زیادہ پیاری ہے، پر مینوں افسوس ہے، ایہہ پنجاب اسمبلی دے جنے اراکین نیں، اپنیاں تقریراں اردو چ وی کردے نیں، انگریزی چ وی کردے نیں، کوئی ڈیکورم خراب نہیں ہوندا۔ جدوں پنجابی چ گل کریے تے ڈیکورم خراب ہون لگ پیندے نیں، سانوں ڈھڈ چ مروڑ ہون لگ پیندے نیں۔ گل ایہہ وے سر کہ پنجابی زبان دے نال جدوں دا پاکستان بنیا ہے، مینوں ایہہ جاپدا ہے، اک سوچی سمجھی سازش دے تحت ایہدے خلاف منصوبہ بندی کیتی گئی۔ چونکہ پنجاب اک وڈا صوبہ سی، پنجابیاں دا دل وڈا ہے، ایہناں نے کدی اس سازش دا تدارک کرن دی کوشش نہیں کیتی۔ منظم ہو گئے، چھوٹیاں چھوٹیاں تحریکاں ذاتی حیثیت وچ لوک چلاؤندے رہے نیں، پر کوئی منطقی نتیجہ نہیں اج تک نکل سکیا۔ نہ تے اسی اج تک اپنے بچیاں نوں ایہہ زبان پڑھان دی کوشش کیتی، نہ اسی نصاب دا حصہ بنایا، نہ اسی کسے نوں بلھے شاہ پڑھایا، نہ اسی کسے نوں وارث شاہ پڑھایا، نہ ہی بچیاں نوں ہیر سکھائی، نہ ہی اسی سیف الملوک پڑھائی۔ جیہدے باعث تسی ویکھو اج کنی بے راہ روی تے دہشت پھیلی ہوئی ہے۔ نذیر نیازی ورگے شاعر پیدا کیتے، ایہنے وارث شاہ ورگے صوفیاء نوں جنم دتا، ایہنے احمد راہی ورگے شاعراں نوں پیدا کیتا، ایہنے وڈے وڈے ادیباں نوں جنم دتا۔ اپنیاں کتاباں اس زبان دے وچ پڑھاؤ دے۔ تسی اج تک اپنے نصاب دے وچ پڑھانا تے دور دی گل ہے، تسی رول جیہڑے بنائے گئے نیں، ایہہ انگریزی چ نیں، تہاڈا آئین انگریزی چ۔ سائنسدان کس طرح پیدا کرو گے؟ مشکل ایہہ محسوس ہوندی ہے کہ میں اگر H2O نوں پنجابی ترجمہ کراں گا تے کنج کراں گا؟ سر، مینوں نہیں پتا۔ کوئی کمیٹی بناؤ، ایہناں تے کوئی کمیشن بناؤ، جیہڑا ایہناں سوچے کہ اسی اپنی ثقافت، اپنی کیوں دور ہوندے جا رہے ہاں، اسی کیوں اپنی ماں بولی چھڈ دتی۔ ہاں۔ یورپ دے وچ بہت سارے ممالک نیں جیہڑے اپنی زبان دے وچ اپنا نصاب رکھدے نیں، اپنی تعلیم وی ساری دیندے نیں۔ چائنا مثال ہے سر تہاڈے کول، چائنیز زبان وچ نہیں ہوئے، چائنا نے سائنسدان پیدا نہیں کیتے۔ تسی اپنی زبان، اپنی تہذیب دے اتے فخر محسوس کرو گے، ایہدی اونرشپ لوو گے تے تسی اگے ودھو گے۔ ایہہ سکھاں نے، تہاڈے سامنے مثال نیں سر، بارڈر دے اس پاسے دے پنجاب دے وچ پنجابی نوں زندہ ہی سکھاں نے رکھیا سی تے چھڈ دتا ہے۔ اسی تے اپنی ماں بولی نوں بھلا بیٹھے ہاں۔ اج پنجابی بولی جاندی ہے اور منی جاندی ہے تے اوہدا پورے دا پورا کریڈٹ اوہناں سکھاں نوں جاندا ہے جیہڑے دنیا دے وچ جتھے وی ملن دے پنجابی زبان تہانوں، سوائے ایس ساڈے پنجاب دے لوکاں دے۔ تسی پٹھان ویکھ لوو، دو پٹھان اکٹھے ہون دے آپدی ماں بولی چ گل کرن دے۔ سندھی ویکھ لوو، اوہ جتھے دو سندھی اکٹھے ہون دے آپدی ماں بولی چ گل کرن دے۔ جتھے پنجابی ویکھو تے یا اردو انفیریارٹی کمپلیکس دا شکار ہو چکے ہاں۔ ساڈے اتے چھاپ لگدی کہ ایہہ بندہ یا تے پینڈو ہے یا ان پڑھ ہے یا گنوار ہے۔ ایہہ تاثر زائل اودوں ہی ہونا ہے سر، جدوں تہاڈے جیہے پڑھے لکھے لوک ایواناں دے وچ آن دے اور آ کے اپنے کلچر، اپنی ثقافت، اپنی تہذیب نوں فروغ دین دے۔ سردار صاحب، آپ کو تو اس بات کا میرے سے بہتر پتہ ہونا چاہیے کہ یہ it is his free will to speak whatever he wants to۔ میں کیسے انہیں کہہ سکتا ہوں کہ بجٹ پہ بات کریں، ان کا ٹائم ہے؟ نہیں، دیکھیں نا، یہ تو آپ تو اس چیئر پر بیٹھتے رہے ہیں اور آپ کو پتہ ہے۔ سر، میرا جنا وقت ہے، میں اوہدے وچ اپنی گل مکمل کر لواں گا۔ آپ لوگ زیادہ اجرت میں ہیں، اگر آپ کبھی غلطی سے اسمبلی آ جاتے ہیں تو وقت نکال کے آیا کریں۔ جی احمر، کیری آن۔ شکریہ سر۔ میرا خیال ہے سردار صاحب شاید برا منا گئے نیں، میں پنجابی زبان دے حوالے نال گل کر رہیا۔ تسیں اوہناں نوں سائنسداناں دا پچھیا سی تے عبدالسلام صاحب سر اک سائنسدان ہوئے نیں، تہاڈے پاکستان دے پہلے نوبل پرائز ونر، جیہڑے اک سائنسدان سن دنیا دے جانے مانے۔ خیر، اگے چلنے آں سر، سردار صاحب دی خواہش وی پوری کر دینے آں، بجٹ تے وی آ جانے آں۔ بجٹ دے حوالے نال سر، بہت سارے دوستاں نے تعلیم اور صحت تے گل کر لئی، اس واسطے میں اوہدے تے گل نہیں کراں دا۔ لا اینڈ آرڈر دے حوالے نال سر کوئی تھوڑی جیہی مختصر گل کرنا چاہنا واں۔ کل سر ایتھے تسیں وزیر قانون صاحب نوں ڈائریکشن دتی سی کہ اج آئی جی صاحب تے ایڈیشنل I جی صاحب نوں ایوان دے وچ بلایا جاوے، اور اسیں 12:30 وجے طے شدہ وقت دے مطابق تمام اراکین ایوان دے وچ موجود ساں، پر اوہ تشریف نہیں لے کے آئے۔ ہن سر گل ایہہ وے، جیہدے تسیں اگے وی گل کیتی، پارلیمنٹری اوورسائٹ اینڈ اکاؤنٹیبلٹی۔ میرا سوال ہے تہاڈے توں سر کہ جدوں اس ایوان دے وچ تسیں ڈائریکشن دے دتی تے کیا اس پارلیمنٹری اوورسائٹ نوں کمپرومائز کر دتا گیا وے اج اوہناں نوں نہ ایتھے آن دی اجازت دے کے، جیہڑا اس ایوان دا استحقاق ہے؟ فیر ایہہ جیہڑا بجٹ دے وچ پولیس نوں اسیں پیسے دینے نیں، کس مد چ دینے نیں؟ ایوان نے ہی ووٹ کر کے اوہ بجٹ پاس کرنا ہے نا سر۔ تے اس ایوان نوں ایہہ تمام حکومتی عہدیداران جوابدہ نیں۔ ایہناں دی جواب طلبی تہاڈے تھرو ہونی ہے سر، اس ایوان دے ذریعے ہونی ہے۔ ایہہ جے انکاری نیں ایتھے آن توں تے تسیں بجٹ کیوں پاس کردے ہو فیر؟ کیوں ایہہ سارے اراکین ایتھے ہتھ کھڑے کر کے ووٹ دے کے تے چلے جاندے نیں چپ کر کے؟ بجٹ پاس کرن توں بعد ہی تے اصل کم شروع ہوندا ہے اس ایوان دا، اوورسائٹ دا۔ دو ہی تے بنیادی ذمہ داریاں نیں، لیجسلیشن تے اوورسائٹ۔ لیجسلیشن تے بل اسیں پاس کر دینے آں، اوورسائٹ تے ساڈی توجہ ہی کوئی نہیں ہیگی۔ تے ایہدے والے پاسے وی خیال کریے سر تھوڑا جیہا۔ دوسرا جی احمر، thank you. سر، اک آخری گل کرنا چاہنا واں سر۔ میں ویسے گلاں تے بہت ساریاں کرنیاں سن، پر چونکہ ٹائم تھوڑا ہے۔ استاد دامن سر اک بہت وڈے شاعر ہوئے نیں۔ ایہہ تہاڈے اور اپوزیشن اور گورنمنٹ دے سارے اراکین دی نذر کراں دا میں اوہناں دے چند اشعار، کیونکہ اسیں سیاستدان جیہڑے آں، اک ہی کشتی دے سوار آں، پر پولے اسیں وارو واری اک دوسرے نوں ماردے رہنے آں۔ بھاویں مونہوں نہ کہیے، پر وچوں وچی کھوئے تسیں وی ہو، کھوئے اسیں وی ہاں۔ ایہناں آزادیاں ہتھوں برباد ہونا۔ تھوڑا مائیک کی طرف لین کر، ایسے۔ بھاویں مونہوں نہ کہیے، پر وچوں وچی کھوئے تسیں وی ہو، کھوئے اسیں وی ہاں۔ ایہناں آزادیاں ہتھوں برباد ہونا، ہوئے تسیں وی ہو، ہوئے اسیں وی ہاں۔ کجھ امید اے زندگی مل جائے گی، موئے تسیں وی ہو، موئے اسیں وی ہاں۔ جیوندی جان ای موت دے منہ اندر، ڈھوئے تسیں وی ہو، ڈھوئے اسیں وی ہاں۔ سوئے تسیں وی ہو، سوئے اسیں وی ہاں۔ لالی اکھیاں دی پئی دسدی اے، روئے تسیں وی ہو، روئے اسیں وی ہاں۔ سپیکر صاحب، اس ایوان دے وچ میرا بھرا جنید افضل ساہی اک بہت زبردست پارلیمانی اضافے ہون دے باوجود یافتہ ہو کے اج اپنی ایہناں نوں سزاواں دے کے اس ایوان توں رخصت کر دتا گیا۔ ایہناں دی کمی ہمیشہ محسوس ہوندی اور ہوندی رہوے دی۔ اج دیاں بجٹ دیاں تقاریر دے وچ جے دو شخص ہوندے تے اس ایوان دے وچ بہت زبردست اضافہ ہوندا۔ بہت شکریہ سپیکر صاحب۔ جی احمر، thank you. اچھا، چیف وپ صاحب، رانا ارشد صاحب، یہ آپ اتنی بڑی جینڈر ڈسپیرٹی کیسے کرتے ہیں؟ خواتین کو آپ بالکل آخر میں پھینک دیتے ہیں۔